ویندا پیا بندہ چغلی نہیں کرے گا کیونکہ رب ویندا پیا کوئی کسی مزدور کی مزدوری نہیں مارے گا کیونکہ رب ویندا پیا کوئی کسی نال ظلم نہیں کرے گا کیونکہ رب ویندا پیا کوئی ملاوٹ نہیں کرے گا کیونکہ رب ویندا پیا کوئی سود کا کام نہیں کرے گا کیونکہ رب ویندا پیا کوئی حرام دے لاگے نہیں آئے گا کیونکہ رب ویندا پیا بندے دے خیالات دے وچ جدوں اے چیز رچ جائے کہ میرا رب مینوں ویندا پیا تے اپنے گناہاں تو بچدا چلا جائے گا اپنے گناہاں تو بچدا چلا جائے گا اور یاد رکھ یہ جدوں بندہ گناہاں تو بچدا چلا جائے اینو آکھن دی لوڑ نہیں پیندی کہ ربا کرم کر دے یہ گناہاں تو بچدا چلا جائے گا قرآن دا فیصلہ ہے ان الحسنات یذہبن السیئات یہ گناہاں تو بچ کے رب نو راضی کرنے والے کام کرنے والے وہ تیری شان تے اپنی جگہ تے تیرے عملاں نو نہ تاکتا اللہ چلے نا ہر مہینے دا وکھرا موضوع ہوئے ساڑھے کو روحو جیاں گلنا کوئی نہیں ہے قرآن کھولو اللہ دا قرآن جو درس بیان فرمان ہے مسلمانہ دے سامنے رب دا پیغام رکھ دیو جنہ مننا ہے وہ منے گا جنہ نہیں مننا منوانا ضروری نہیں صرف پیغام پہنچانا ضروری اللہ رب العالمین دے 1,01,000 پیغمبر تشریف لے آئے سارے نے جو گفتگو فرمائی وہ سب حق پر حق کے کیونکہ نبی کولو کچھ بھی نہیں بولدا جو رب دا فرمان ہوتا ہے وہی مخلوق تک پیغام پہنچا دیتا ہے احباب اج دے وقت دے اندر علماء حق انبیاء دی وراثت نو اگر صحیح طور تے ادا نہیں کرن گے تو یاد رکھنا سب تو پہلے یہ ممبراں تے بیٹھن والے پھڑیچن گے جڑے مصلی امامت نو سنبھال دے نے وہ پھڑیچن گے بعد دے وچ مقتدیاں دی واری آئے کئی لوگ کہندے مقتدیاں نو بڑا کوس دے ہو تے جنہ دے مقتدی نے انہاں نو کچھ نہیں کہندے جنہ میں صابن تے سر بلیچن پا کے دھونا انہاں شاید کوئی ہو رہی کاٹی دھوندا ہوئے کیونکہ پیٹی بھراواں نو دھونا بڑا ضروری ہے مٹی کٹا لانا بڑا ضروری ہے لیکن آداب دے دائرے وچ عرض و معروض ہی پیش کیتی جاندی ہے جے کوئی من لوے ان دی بھی خیر جے کوئی نہ مننے تو ان دی بھی خیر مالک دی بارگاہ سارے نے جانا ہے جن دے کول جو ہے انہیں ان دا حساب ضرور دینا ہے احباب گرامی دنیا دی مثال لے لئیے کہ اگر دولت تھوڑی ہے تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ فرماندا ہے اے میرے بندے تو میرے تھوڑے رزق تے راضی ہو جا میں تیرے تھوڑے عملہ تے راضی ہو جا تو بندہ سکون نال سوندا ہے انہوں پرواہ کوئی نہیں تھوڑا جا ہے بس ٹھیک ہے سوکھا ہی معاملہ ہوئے گا دولت بہتی ہے تو جی میں دنیا تے نیندراں اڈیاں ہوندی ہیں اگے بھی کچھ ایہو جہا حساب ہونا ہے پائی دا حساب دینا پائے گا ہر کمائی دا حساب دینا پائے گا آباب ہر بندے نو اللہ نے ایس سر دے وچ دماغ عطا فرمایا ہے تو گودا ہی ہے لیکن اس گودے نو اللہ نے سمجھ دا مرکز بنایا ہے عقل دا مرکز بنایا ہے وہ عقل دے مرکز نہ سوچدا ضرور ہے اے آگے میں آگے وچ ہاتھ نہیں پانا کیونکہ ساڑ دے گی تے او آگے وچ ہاتھ نہیں پاندا کہ ہاتھ سڑے گا نقصان ہوئے گا تے ہر بندے نو پتہ تو ہے نا جڑے میں کمائی کرنا جو میں اکٹھا کرنا اے آگے یا پھر مٹھیاں بہاراں نے سارے نو پتہ ہے ہن فرق چونکہ قائد اعظم دی فوٹو حرام کمائی تے بھی بنی ہے تے قائد اعظم دی فوٹو حلال کمائی تے بھی بنی ہے ان کو سیدھے پاسے لا لوے پاویں پٹھے پاسے لا لوے سونا اللہ رب العالمین نے نعمت عطا فرمایا ہے چاندی عطا فرمائی ہے کو سیدھے پاسے رکھ لے کو پٹھے پاسے لا لے یہ تو جویں بندے دی مرضی ہے کیونکہ دماغ عقل دا رکھنا موجود ہے تے جے عقل نہیں تو پھر مجنوں ہے تے جڑا مجنوں ہوندا ہے وہ مرفوع القلم ہوندا ہے اون دے تو شریعت دی کوئی بھی حد لگنی نہیں تے بندہ سمجھدار ہوئے کہ آنکھیں میں بچ جاں گا یہ نہیں ہونا سونے ہو مولوی چند ٹکڑے ویکھ کے تے کچھ نہ آکھن گے وہ اور ہون گے جڑے چند ٹکڑے ویکھ کے تے کچھ نہ آکھن گے بھئی طالب علم ہے آپاں تا بھئی حق پیغام بیان کرنا ہے جو رب رسول دا پیغام ہے وہ کوئی عرض کرن دی کوشش کرنی ہے
کیونکہ اللہ رب العالمین دا وعدہ ہے رزق مالک عطا فرماندا ہے بندہ نہیں، رزق رب عطا فرماندا ہے بندہ نہیں۔ بندے دے وس ہوئے وہ ایک دن تو بعد دوجے دن ہی منہ پھیر لوے، یہ مالک دی کرم نوازی ہے۔ جنی مرضی ظالم ظلم کما کے کمینے کمین گاواں دے وچ بہ کے تے جنہ مرضی تکیہ نوسیت اپنا لین، جو مرضی ظلم دی پلانی کر لین، رب نے اپنے بندے نو پیدا کیتا ہے، بلکہ جیڑی مخلوق نو پیدا کیتا ہے انہوں رزق ضرور عطا فرمانا ہے۔ ساڑھے میرے دادا جی رحمت اللہ علیہ فرمان دے ہوندے سن پتر کوئی مرچ کھا لوے وہ بھی ٹھڈ وچ فضلہ بن کے نکلنی ہے، کوئی دیسی ککڑ کھا لوے وہ بھی فضلہ بن کے رہنی ہے نکلنی ہے۔ ٹھڈ دے وچ سٹور کچھ نہیں ہونا، ٹھڈ وچ رکنا کچھ نہیں، سیب کچھ نہیں ہونا، محفوظ کچھ نہیں ہونا، کیونکہ ٹھڈ ایک تھوڑے جے ٹائم تک برداشت کردا ہے، تھوڑے جے ٹائم تک سمجھن دی کوشش کرنا۔ میں اپنے دادے دی گل سنا کے عرض کی کرنا چاہنا، میرے دادا جی رحمت اللہ علیہ آپ فرمان دے ہوندے سن کہ بھئی ٹھڈ تھوڑے دیر واسطے باہروں آئی چیز نو برداشت کردا ہے تے پھر باہر کٹ دیندا ہے، تے جدوں باہر کٹدا ہے نا ادوں خراب کر کے باہر کٹدا ہے۔ جدوں اے ٹھڈ وچ چیز پئی سی ادوں تے صاف ستھری سی، ادوں تے پاک سی، پر ٹھڈ دے راہیں لنگھی ہے ہن پلید ہو گئی ہے، کیونکہ ہر راہ اکو جا نہیں ہوندا، ہر راہ اکو جا نہیں ہوندا۔ کوئی چیزیں ایسی ہوندیاں نے آندیاں سدھے راہیں نے، پر جڑے راہ تھانے لنگ دیاں نے اگے لنگ کے پلید ہو جاندیاں نے، جدو پلید ہو جاندیاں نے انہاں دا حکم بدل جاتا ہے۔ یاد رکھ رب العالمین نے جنیاں نعمتاں ساڑے لئے بنائیاں ساریاں پاک نے، پر راہ اگر غلط استعمال ہو جائے، راہ غلط پا لیے تو پھر انہاں دا حکم بدل جاتا ہے۔ بھئی پیسہ ہوئی ہے جن دے ہوتے قائد اعظم دی تصویر بنی ہے، پر انہوں اگر سود دے رہیں پا لیا، پہلے حکم ہو رسی ہون حکم ہو رہے ہون ہو رہے، پہلے حکم سی ہو رہے جن دے تے رب دی رحمت عطا سی، ہون جے راہ غلط پہ گیا ہون ٹمبیا دی تھا بڑھ گئی ہے، ہون کوئی سلوک چنگا نہیں ہونا، کیونکہ راہ بدل گیا ہے، چیز دا حکم بدل گیا ہے۔ احباب گرامی دوسری چیز رب العالمین احکم الحاکمین نے زمین تے جنیاں چیزاں اگائیاں نے اپنے اکھاں نال ویکھ لئیے، ایک چیز اگ دیئے تو وہ صدا ایک انگوری نہیں رہندی، تو پھر وہ پروان چڑھ دیئے صدا تنا مضبوط نہیں رہندا، وہ ایک وقت تک مضبوط رہندا ہے، پھر وہ سکن لگ پیندا ہے، پھر وہ سڑن لگ پیندا ہے۔ پاویں انہوں جنی مرضی کھاد پائی جائیے، وہ بلیا جننے مرضی کھاد پا لے، جنی مرضی سوا لا لے، جنی مرضی روڑی پا لے، جنہ مرضی پانی پا لے، جڑا مرضی کیمیکل پا لے، وہ ایک ویلے تک قائم رہنا ہے۔ وہ ٹانڈا مکئی دا ہوئے، وہ پاویں ٹانڈا چھری دا ہوئے، وہ پاویں جناب تنا ککر دا ہوئے، جڑا مرضی درخت ہوئے، جو زمین چو اگنا ہے نا، یاد رکھ ایک وقت محدود تک رہنا ہے، اس تو بعد جنی مرضی خوراک پا لے آخر کار سوک جانا ہے۔ جدو سوک جانا ہے ادھا تو بڑھ لے آئے گا، ادھا میں بڑھ لے آواں گا، چولہے چبال کے تو پکڑیاں روٹیاں ہی نہیں، انہیں قائم نہیں رہنا۔ بزرگ فرما دے نے بندیا تو بھی مٹی دا بنے ہیں، اس مٹی دے وچوں رب العالمین نے تینو تخلیق فرمایا ہے، وہ وکری گل ہے تینو شان عطا فرمائیے، تینو عظم نہیں ہوئی، تینو عظمت عطا فرمائی ہے رب العالمین نے، پر تینو سمجھ نہیں آئی اس عظمت نو سامنا کیویں ہے، اس عظمت دا خیال کیویں کرنا ہے۔ یاد رکھ سدا تو جمے ہے تے سدا بچپن وچ نہیں رہنا، تو جوان بھی ہونا ہے تے سدا جوانی بھی نہیں رہنی۔ بابے آندے نا سدا نما پہ حسن جوانی، سدا نہ صحبت یارا، اللہ اکبر، سدا اکو جا ویلا نہیں رہنا، بلیا اکو جا ویلا نہیں رہنا، جوانی تو بڑھاپے والے ٹالدا چلا جائے گا، آخر کار اس رخ وانگو جنی مرضی خاک بدل لو، جنی مرضی روڑی پا لو، جنی مرضی کھاد پا لو، جڑا مرضی کیمیکل لا لو، پاویں سپریاں تے سپریواں کیتی جاؤ، ہن جویں او ٹہنی او رخ او پودا نہیں نا مضبوط رہنا، ہن تم ہی مضبوط نہیں رہنا۔ جنیاں مرضی سونڈا ریڑا کھوالا پھر تینو او کوئی لک دیاں پیڑاں پھر او تے اثر نہیں کرنیاں، ہن کوئی بھی خوراکاں اثر نہیں کرنیاں، ہن کبڑا ہونا ہے، آخر کار مٹی وچ جانا ہے۔ اور جدو بندیاں رہنا ہی نہیں اکو جا تے پھر اکو جا ماحول کیوں بدلنا پے گا۔
بدلنا پڑے گا جی میں کم از کم ماحول بدل ہے انسان دی عمر دا اوے اوے انداز بدل اوے اوے زندگی دا طور طریقہ بدل بڑے لوگ بھی دیکھ کے تو آندے نے اوے تولی داڑھی تیری آ گئی ہے تینوں ایس کم دا یہ تک ول نہ آیا تینوں اے تک چج نہ آیا وہ ایک گل کہلوان تو پہلے چج سیکھ لے ول سیکھ لے میں زندگی کی میں گزارنی میں گھر کی میں سانبھنا میں بچے کی میں سانبھنے میں دین کی میں سیکھنا ہے میں نماز کی میں پڑھنی میں روزہ کی میں رکھنا ہے میں حج کی میں کرنا ہے میں زکوٰۃ کی میں دینی میں صدقہ کی میں ادا کرنا ہے میں قبرستان کی میں جانا ہے میں زندہ نال تعلق کی میں رکھنا ہے میں مردہ نال تعلق کی میں رکھنا ہے اس زندگی دے وچ جویں جویں تے جوانی چڑھ دی ہے اوویں میں دین دے لاگے ہو در جوانی توبہ کردن شیوائے پیغمبری احباب گرامی سماعت فرما اللہ رب العالمین نے ارشاد فرما واقم الصلاۃ طرفی النہار وزلفا من اللیل اللہ رب العالمین دا بندہ رب العالمین نے تینوں حکم فرمایا نماز قائم کر کدی او نماز دن دیاں طرفاں دے اندر ہے ایک طرف جا رہی ہے ایک طرف آ رہی ہے ادھر دن چڑھ رہا ہے نال نماز ہے ادھر دن ڈوب رہا ہے نال نماز ہے وزلفا من اللیل کدی رات دیاں تنہائیاں دے اندر رات دے اونیرے دے اندر بھی رب العالمین فرماندا ہے نماز پڑھنی پے گی جدو رب العالمین نے 700 مرتبہ تو زیادہ ایک ہی فرمایا اوے پڑھ لے اوے قائم کر لے اوے قائم کر لے بے شمار آیات بینات واقیم الصلاۃ وآتوا الزکات نماز قائم کر نماز قائم کر ایک ہوندا ہے نماز پڑھنا ایک ہوندا ہے نماز قائم کرنا موضوع بدل جائے گا جب میں لفظ قائم پہ گفتگو شروع کی تھی آئیے اللہ رب العالمین کا فرمان پروردگار نے فرمایا کہ نماز قائم کرو کدی راتا نو بھی دن نو بھی یہ مطلب ہے معافی کوئی نہیں ہے یہ معافی کوئی نہیں کیونکہ سجدہ میرے رب نو اینا پسند ہے شاید کوئی اینی ہور عبادت پسند ہوئے کہ نہ ہوئے وہ مالک ہی بہتر جاندا ہے لیکن سجدہ اس مالک نو بڑا ہی پسند ہے بندہ اٹھے جوڑاں دے نال ہاتھ بھی ڈگے ہوئے نے گوڈے بھی ڈگے ہوئے نے وہ پیشانی بھی ڈگی ہوئی ہے نک بھی ڈگا ہویا ہے پیر بھی ڈگے ہوئے نے اٹھے ہٹ زمین تے ڈیگ کے کہندا ہے بندہ اللہ میں تو تیرا ہی ہاں یا اللہ میں تیرا ہی ہاں اے ویکھ میرا انداز ویکھ لے اس تو ود عاجزی کوئی نہیں اس تو ود انکساری کوئی نہیں تو فرمایا وذکر اسم ربہ فصلی اوے مینوں یاد کریا کرو مینوں یاد کرن دا بہترین طریقہ کی ہے فصلی نماز ہے اے ویکھ لے میں اپنا سب کچھ تیری بارگاہ وچ باچ لینا اللہ رب العالمین نے فرمایا ان الحسنات یذھبن السیئات حسنات نیکیاں برائیاں نو مٹا دیندیاں قرآن دا فیصلہ ہے نیکیاں برائیاں نو مٹا دیندیاں او ہور کسے دا نظریہ ہوئے گا او ہور کسے دا خیال ہوئے گا نیکی کچھ نہیں کر سکتی اور کسی دا نظریہ ہوئے گا نیکی کچھ نہیں کر سکتی قرآن دا نظریہ ہے ان الحسنات میرے سامنے 12واں پارہ سورہ ہود مبارک اور آیت نمبر 114 ہے اللہ رب العالمین فرماتے ان الحسنات یذھبن السیئات جڑا مرضی ترجمہ جڑے مرضی ایرے غیرے نتھو خیرے دا جو مرضی جنہیں ترجمہ کیتا ہے اٹھا کے دیکھ لے ایک کوئی ترجمہ ملے گا ان الحسنات یذھبن السیئات ان رب نے قید لا چھڑی ہے تاکید لا چھڑی ہے او گل پکی ہے کچی نہیں گل پکی ہے کچی نہیں ان الحسنات یذھبن السیئات اے جدو بندہ نیکیاں کرن لگ پیندا ہے نا اے نیکیاں کسیٹ کے ساریاں برائیاں نو لے جاندیاں اے نیکیاں برائیاں نو مٹا دیندیاں اے نیکیاں برائیاں نو ختم کر دیندیاں نے او میں پوچھنا جانا جس نبی دے امتی دے عمل نو رب العالمین نے اتنی طاقت عطا فرمائی ہے کہ اگر اے عاجزی اور ان کے ساری نو دا دامن تھام دیا ہویا اللہ کی رضا دی خاطر نیکیاں کرن لگ پیندا ہے برائیاں تو سچی توبہ کر لیندا ہے رب ایندیاں نیکیاں نو اتنی پاور اتنی طاقت عطا فرما دیندا ہے اتنی پاور اتنی طاقت اے دے عملاں نو عطا فرما دیندا ہے کہ او عمل سارے برے عملاں نو ختم کرن دی طاقت رکھ دے نے اور میں پوچھنا چاہنا بیلیا جس نبی دے امتی دے عمل دی اے صورتحال ہے اس نبی دی عظمت عالم کیا ہوئے گا ان الحسنات یذھبن السیئات اللہ رب العالمین نے فرمایا ذالک ذکری للذاکرین اے نصیحت ہے لیکن ذاکرین واسطے رب نو یاد کرنے والے واسطے اللہ نو یاد رکھن والے واسطے نصیحت ضرور ہے انہاں واسطے جڑے اللہ والے نے
سادہ مفہوم انجی عرض کیتا جا سکتا ہے اللہ والیاں واسطے نصیحت ہے اگر کوئی سمجھنا چاہے کہ نیکی دی طاقت کینی ہے، نیکی دی پرواز کینی ہے، نیکی دی عزت کینی ہے، نیکی دی آبرو کینی ہے، نیکی دی شان کینی ہے، نیکی دا مقام کنا ہے، تو او سمجھے گا او جن دے دماغ دے وچ عقل سلیم موجود ہے اور جن دا دل نرم ہے اور دل دے وچ جگہ موجود ہے کہ او سن کے رب دے قرآن دا فرمان اس دل چ بٹھان دی طاقت رکھدا ہے تے پھر کدی نیکی تو دور نسے گا نہیں، کدی نیکی تو دور نسے گا نہیں۔ ان دی خواہش ہوئے گی میں صبح بھی نیکی کراں، میں شام بھی نیکی کراں، میں دوپہر بھی نیکی کراں، میں رات بھی نیکی کراں، میں نیرے وچ بھی نیکی کراں، مینوں کو ویکھے تے پھر بھی نیکی کراں، کوئی ویکھن والا نہ ہوئے تے پھر بھی میں نیکی کراں، کیونکہ جتھے ویکھن والا کوئی انسان نہیں ہوندا، کوئی حیوان نہیں ہوندا، رب دی بارگاہ چ تو کچھ رکے ہی نہیں نا۔ اللہ تے سب نو ویندا پیا۔ استاد گرامی نے شاگردان بلایا، شاگردان بلا کے فرمایا کہ یاد رکھ کہ اللہ رب العالمین جل مجدہ اللہ دی عظمت و شان بیان کی تھی، اور بیان کرن تو بعد اپنے طلباء دا اپنے بچیاں دا امتحان لین واسطے کچھ بچیاں نو اکٹھا کیتا، ہر بچے دے ہاتھ وچ ایک ایک ککڑی دے دیتی، نال چھری دے دیتی، جاؤ پتر جتھے کوئی نہ ہوئے اوتھے جا کے ذبح کر لیاؤ، جتھے کوئی نہ ہوئے، جتھے تانوں کوئی نہ ویکھدا ہوئے اوتھے جا کے ذبح کر لیا ہو۔ کوئی دیوار دے پیچھے گیا ذبح کر کے لے آیا، کوئی پہاڑی دے پیچھے گیا ذبح کر کے لے آیا، کوئی بوچے دے پیچھے گیا ذبح کر کے لے آیا، سارے ذبح کر کے لے آئے۔ ایک بچہ سارا دن پھردا رہا، شاماں پہ گئیاں، پھردیاں پھراندیاں واپس پہنچیا تے ٹکڑی بھی زندہ، ہاتھ وچ چھری بھی اوویں ہی ہے، توجہ فرما پہ لیا، ہاتھ وچ چھری بھی اوویں ہی ہے، ٹکڑی نو لال بھی کوئی نہیں کیتا، پیراں دا حال مندا ہے، کپڑے گندے ہوئے پے نے، کدی وہ پہاڑاں ولے جا رہا ہے، کدی وہ کٹیاں ولے جا رہا ہے، کدی دیواراں دے پیچھے جا رہا ہے، کدی کس پاسے جا رہا ہے، سارا دن پھر پھرا کے شام دا سورج ٹلیا واپس آ گیا۔ استاد راہ پہ ویکھدا ہے، استاد نے فرمایا او پتر سارے تا ذبح کر لیا ہے، کوئی دیوار دے پیچھے ذبح کر لیا ہے، کوئی بوچے دے پیچھے، کوئی مکان دے پیچھے، کوئی درخت دے پیچھے ذبح کر کے جتے کوئی نہیں سے ویندا اوتھے ذبح کر کے لے آیا، او تینوں کی بنیا؟ اج پہلا دن ہے تو مدرسے بڑی ہیں پر زندہ ٹکڑی لے کے سارا دن گال کے واپس آ گیا ہے۔ وہ شاگرد کہنے لگا استاد گرامی تسی اے فرمایا سی جتے کوئی نہ ویدا ہوئے اوتھے ٹکڑی لال کرنی ہو، جے میں دریاواں دے کول گیا اوتھے بھی رب ویندا پیا سی، میں دیواراں دے پیچھے گیا اوتھے بھی رب ویندا پیا سی، میں درختاں دے اولے گیا اوتھے بھی رب ویندا پیا سی، میں پہاڑی دے پیچھے گیا اوتھے بھی رب ویندا پیا سی، میں کمرے دے وچ وڑیا اوتھے بھی رب ویندا پیا سی، میں جڑے پاسے جاندا سا فَإِنَمَا تَوَلُّوا فَثَمَّ وَجْهُ اللَّهِ، میں جڑے پاسے جاندا سا میرا مالک مینوں ویندا سی۔ تسی فرمایا سی اوتھے لال کرنی ہے جتھے کوئی ویندا نہ ہوے۔ احباب بس اللہ رب العالمین دے بندیو، پروردگار جل مجدہ نے اے ہوئی تے فرمایا اے نصیحت ہے لیکن انہاں واسطے جڑے عقل سلیم رکھ دے نے تے دل سلامت رکھ دے نے، نصیحت ہے لیکن ذاکرین واسطے اللہ والیاں واسطے، اور اللہ والے ہر وقت اے دل چ خیال رکھ دے نے کہ میرا مالک مینوں ویندا پیا، میرا خالق مینوں ویندا پیا۔ تیرے تے میرے پاک نبی نے ارشاد فرمایا، او ارشاد جڑا جبریل نے سوال کیتا انسان دا روپ دھار کے، انسان دا روپ دھار کے آیا، حدیث جبریل بڑی مشہور ہے، بخاری دے اندر بھی موجود ہے، دیگر کئی حدیث یا کتاباں دے اندر حدیث جبریل بڑی مشہور حدیث ہے۔ ان دے وچ جبریل آیا پورا انسان بن کے آیا، پورا بندہ بن کے آیا، پورا بشر بن کے آیا۔ اگر میں اس موضوع نو چھیڑا کہ جناب نور انسان دے لباس آ سکتا ہے گل بدل جائے گی، پھر کدی عرض کریں گے جناب جبریل سوال کیتا اخبرنی عن الاحسان، یا رسول اللہ ذرا فرماؤ احسان کی ہے۔ تیرے تے میرے لجپال نبی نے اے ہوئی تے فرمایا سی تعبد اللہ کانک ترا وان لم تکن ترا فهو یراک، او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ہادی کائنات نے ارشاد فرمایا رب دی بندگی انج کریا کر کہ تو اونوں وے نہ پیا، بندیا تو اونوں وے نہ پیا، انج رب دی بندگی کریا کر کہ تو اونوں وے نہ پیا۔ اگر اے حالت نہیں نہ ہے تے انج بندگی کریا کر کہ او تینوں وے نہ پیا۔ ہن اللہ والا ہر وقت
اپنے تصورات وچ رکھدا ہے میں جو بھی کام کراں گا میرا مالک مینوں ویندا پیا ہے۔ جدوں اے تصورات وچ چیز بہ جائے دل وچ پکی ہو جائے دماغ تے رکھنے وچ بہ جائے بندہ جھوٹ نہیں بولے گا کیونکہ رب ویندا پیا ہے، بندہ غیبت نہیں کرے گا کیونکہ رب ویندا پیا ہے، بندہ چغلی نہیں کرے گا کیونکہ رب ویندا پیا ہے، کوئی کسی مزدور دی مزدوری نہیں مارے گا کیونکہ رب ویندا پیا ہے، کوئی کسی نال ظلم نہیں کرے گا کیونکہ رب ویندا پیا ہے، کوئی ملاوٹ نہیں کرے گا کیونکہ رب ویندا پیا ہے، کوئی سود دا کم نہیں کرے گا کیونکہ رب ویندا پیا ہے، کوئی حرام دے لاگے نہیں آئے گا کیونکہ رب ویندا پیا ہے۔ بندے دے خیالات دے وچ جدوں اے چیز رچ جائے کہ میرا رب مینوں ویندا پیا ہے تے آپے گناہاں تو بچدا چلا جائے گا، آپے گناہاں تو بچدا چلا جائے گا۔ اور یاد رکھ اے جدوں بندہ گناہاں تو بچدا چلا جائے اینو آکھن دی لوڑ نہیں پیندی کہ ربا کرم کر دے، اے گناہاں تو بچدا چلا جائے گا۔ قرآن دا فیصلہ ہے ان الحسنات یذہبن السیئات، اے گناہاں تو بچ کے رب نو راضی کرنے والے کام کرنے والے وہ تیری شان تے اپنی جگہ تے ہے، تیرے عملاں نو میں تاتا فرما چھڑے ہے نا۔ اللہ اکبر کبیرہ واصبر فإن اللہ لا یضیع اجر المحسنین۔ اگر تنگی آ جائے ترشی آ جائے تکلیف آ جائے قرآن کہندہ ہے صبر کریا کر، واصبر صبر کریا کر، کیوں؟ فإن اللہ لا یضیع اجر المحسنین۔ صبر کرنا بڑا بڑا احسان ہے، صبر کرنا بڑی بڑی نیکی ہے۔ پروردگار فرمایا ہے کہ میں احسان کرنے والے دے اجر نو کدی ضائع نہیں کراں گا۔ جڑا صبر کرے گا انہیں بڑی بڑی نیکی کیتی ہے، جڑا بڑی بڑی نیکی کیتی ہے، حالانکہ انہیں اپنے آپ کو سنبھالیا ہے۔ صبر کرے گا ان دا دل بھی مضبوط ہوئے گا، صبر کرے گا ان دا جسم بھی مضبوط ہوئے گا، صبر کرے گا ان دی روحانی بیماریاں بھی جاندی رہن گیاں، صبر کرے گا جسمانی بیماریاں بھی جاندیاں رہن گیاں۔ اور جے کسے نو صبر دا بل نہ آوے تے کربو بنا دی تپتی ریت نو بوسا دے کے پوچھ اوے کربلا دی سرزمین دس صبر کی نو آندے تے کربلا دی زمین بول کے آکھے گی اوے 72 لاشاں بھی اٹھا کے جندے پیر لڑکھڑان نہ اینو تو صبر کہتے ہیں نا۔ اللہ اکبر۔ قرآن کے اندر پروردگار عالم نے فرمایا واصبر فإن اللہ لا یضیع اجر المحسنین۔ صبر کریا کرو کیونکہ اللہ صبر کرنے والے ہیں۔ انہیں بڑا بڑی نیکی کیتی ہے، جو بڑی نیکی کیتی ہے نا پروردگار فرمایا پھر اجر ضائع نہیں کراں گا۔ اور یاد رکھ اللہ پاک کسی بھی مومن دے کسی بھی عمل نو پاویں ذرہ برابر ہوئے ضائع نہیں فرمانا، مالک ضائع نہیں فرمانا، کسی دے اجر نو بھی ضائع نہیں فرمانا۔ حدیث پاک دے اندر وہ معروف حدیث پاک ہے تسی سنیا ہوئے گا، ایک خاتون لنگی انہیں ویکھیا کتا بلکدا پیا ہے، کتا پیاس نال بڑا مندڑا حال ہویا پیا اور وہ چکڑ نہیں ہوندا او بارش پہ جائے تے جناب زمین نرم ہو جاندی ہے کیچڑ بن جاندا ہے، چکڑ پنجابی چوں کہندے ہیں، چکڑ نو چٹدا پیا ہے، انہیں پیاس لگی ہے۔ اس بی بی نو ہور تا کچھ نہ لبا، انہیں پیر چو چمڑے دا کھسا اتاریا اور کھسا اتار کے کھو دے اندر اتاریا اور پانی دا بھر کے اس کتے نو پیا۔ پروردگار عالم دے بندے ہو، او نبی دے امت ہو، او نبی دے امتی ہو، او سرکار دے غلام ہو، او سرکار دے عاشق ہو، ہے او عورت او شاید ان دے کولو بدیاں ہو گئیاں جن میں مالک نو منظور، لیکن اس نے اپنا خصہ اتار کے اپنی جوتی اتار کے جو پانی کٹ کے اس کتے نو پیایا تو پروردگار نو اینی ان دی عذاب پسند آئی۔ ان الحسنات یذہبن السیئات، وہ پہلے ہور سی ان اللہ نے ملایا دا تاج عطا فرما چھڑیا ہے۔ اللہ کسی بھی مومن دے ذرا برابر عمل نو بھی ضائع نہیں فرماتا۔ اللہ فرمایا فلولا کان من القرون من قبلکم اولو بقیت یدعون عن الفساد فی الارض الا قلیلا ممن انجینا منہم واتبع الذین ظلموا ما اترفوا فیہ وکانوا مجرمین۔ مختصر مفہوم عرض کرا، پروردگار نے فرمایا پہلے حالات نو دیکھ لو، کنیاں سنگتاں گزر گئیاں، کنیاں قوماں گزر گئیاں، کنیاں
امتاں گزر گئیاں کنے لوگ گزر گئے انہاں امتاں دے اندر انہاں قوماں دے اندر نیکوکار بھی موجود سن اصلاح کرنے والے بھی موجود سن مگر کوئی غرور تکبر نال بھرے ہوئے نے کوئی ریاکاری نال بھرے ہوئے نے انہاں دی غلط کاریاں دی وجہ تو نیکوکاراں نوں بھی رگڑا لگ گیا اور سنگتاں دیاں سنگتاں تباہ ہو گئیاں کیوں وہ مجرم سن وہ جرم کرنے والے سن جدو جرم کرنے والے زیادہ ہون تے وچ نیکوکار تھوڑے ہون تو نیکوکاراں نوں بھی رگڑا لگ جاندا ہے نیکوکاراں نوں بھی رگڑا لگ جاندا ہے لیکن جے مالک چاہے تے کوئی ایک کلندر آن بیٹھے ایک مرد حق آن بیٹھے ایک ولی اللہ آن بیٹھے ایک دی وجہ تو پروردگار کئی سنگتاں نوں سیدھی راہ دے پا کو اسمانہ تو نہیں اترنے نا نیکوکار کو اسمانہ تو نہیں اترنے نا یہ ساڈے وچوں پیدا ہونے نے ساڈے وچوں پیدا ہونے نے رب دے بندیاں دے وچوں پیدا ہونے نے جنہاں انج نیکیاں کرنی ہے جویں نیکیاں کرن دا حق ہے انہاں انج سنت مصطفیٰ اسوہ رسول نو زندہ کرنا ہے جویں زندہ کرن دا حق ہے وہ ساڈے وچوں ہی ہونے نے جنہاں نو ویکھ کے تے رب یاد آ جائے کو پاسیوں آنے نے کو گوانڈیوں آنے نے وہ ساڈے وچوں ہی نے انہوں نے بھی انسان کہندے داتا علی حجویری بھی انسان سی بلے شاہ قصوری بھی انسان سی دائب الحضوری بھی انسان سی خواجہ اجمیری بھی انسان سی اور غوث پیا بھی انسان سی جب بہاؤدین قلندر بھی جناب انسان سی وہ جڑے مرضی ولی دا نام لگو وہ انسان ہی سی لیکن سدھے راہ پہن واسطے انہاں سارے بابیاں نے ایک سیڑھی ضرور دسی ہے جنہوں سلطان العارفین آپ فرمانے نے کہ جناب علم و بات جو کرے فقیری کافر مرے دیوانہ ہو جڑا مرضی بزرگ ہے ان دی حالات زندگی کھول کے ویکھ پہلے دین پڑھدا رہا جنہاں دی ہر مہینے یاری کھانے کدی کھیر کھادی کدی بریانی کھادی کدی مٹھائی کھادی کدی انہاں دے نام تے کھا کے ٹھڈ چھڈی کھلوتے ہیں میں بھی تے تسی بھی سارے رل مل کے جنہاں دے نام تے جاریاں کھانے او فرماندے نے درست العلم حتی سنت کتبا اور میں عبد القادر علم پڑھتا رہا اینا علم پڑھیا کہ اللہ نے مینوں کتب بنا چھڈیا اینا پڑھیا پڑھدیاں پروردگار نے آپ فرمایا نظر تو الہ بلاد اللہ جمان کا خردلت علی حکم اتصالی آپ فرماندے نے پھر ایک ویلا او بھی آیا پروردگار عالم نے نبی دے دین دی برکت نال اینا اللہ نے کرم فرمایا کہ عبد القادر ہتھیلی تے پوری دنیا نو انج ویکھدا سی جویں رائی دے چند دانے پے ہوئے وہ کوئی آسمانوں تو نہیں اترنے نا وہ بھی انسان سن مدرسہ نظامیہ دے محتمم مدرسیاں تو نفرت کرنے والے تیرے سارے ولیاں دے مدرسے سی ہون بہ گئے نے گال کڈن جی تا کردا ہے پر نہیں کردا چلو پھر اعتراض کرو گے مولوی ممبر تے بیٹھ کے گالاں بھی کردا ہے اللہ اکبر ہون او بہ گئے نے جنہاں دا مدرسے نال تعلق کوئی نہیں جنہاں دا خانقاہ نال تعلق کوئی نہیں ورنہ اے جننے ولی نے ہر ولی دا مدرسہ سی دن رات قرآن پڑھیدا سی دن رات حدیث پڑھیندی سی دن رات فقہ پڑھیندی سی دن رات تفسیر پڑھیندی سی دن رات صرف و نحو پڑھیندی سی دن رات حدیث پڑھیندی سی دن رات وہ علم پڑھیدا سی جڑا میرے مصطفیٰ نے اصحاب صفہ نو جناب صفہ دے چبوترے تے بٹھا کے پڑھایا یہ تو علم انہاں خانقاہاں تو رس گیا پیچھے گڈیاں رہ گئیاں لینڈ کروزراں رہ گئیاں کتیاں دی لڑائی رہ گئی کتیاں دی تے کوڈیاں رہ گئیاں تے چھن چھن کرتے ڈھول رہ گئے تے اودوں دے میلے ٹھیلے رہ گئے قرآن پڑھیندا کدی ایتھے انج نہ ہوندا حدیث پڑھیندی کدی انج نہ ہوندا کیونکہ میرے نبی نے فرمایا ہے کہ تمام معازف حرام نے تمام مزامیر حرام نے او آلات جڑے منہ نال بجائے جاندے نے او حالات جڑے ہتھاں نال بجائے جاندے نے انہاں نے معازف و مزامیر کہندے نے جدوں میرے نبی نے فرمایا حرام ہے تے جے اللہ دا ولی اوتھے بیٹھا ہوندا تے خانقاہ تے قرآن دا نظام ہوندا دین دی تبلیغ ہوندی تے کدی درباراں تے اے کام ہوندا لوگ سانو تانے دے دے کے
ताने दे दे के ते पता नहीं की कुछ आखी जाते हैं। साड़ी जाहिल अवाम ने ना कुरान की तौहीन करनी छड़ी, ना मज़ारात की तौहीन करनी छड़ी। लेकिन मैं पहले भी अर्ज किया, फिर अर्ज करना, सानू लगाम पान वाला कोई नहीं, सानू पटा पान वाला कोई नहीं कि कुरान की तौहीन करिए। वो ठप्पेगा कौन, रोकेगा कौन? मज़ारात की तौहीन की जा रहे हैं, कोई रोकने वाला नहीं। हत्ता के दरे मुस्तफा ते भी असी तौहीन करनी न छड़ी। अहबाब गिरामी, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे रोजे ते जाके जिथे मुआजा शरीफ के सामने उच्ची सांह नहीं आता, मोबाइल चले है जनाब, सेल्फी बन रही है, उधर लाइव कॉल हो रही है, चाचा मैं नबी पाक दे मुआजे शरीफ के सामने आ, तू ही सलाम कर लै। और तेनू किने आख्या है कि इथों टेलीफोन के जरिए सलाम, और तेरा नबी कोई होर होवेगा? साडा मुसलमाना दा नबी ओए मैं इथों याद करा सोना उठे सुन ले जाएगा। तेरे मोबाइल चला के बेअदबी कांड नबी पाक नू कीती हो, और तेनू संभालने वाला कोई नहीं। जिसले बाबे बकी तो बाहर निकले, एक बंदे ने चला के जुत्ती मारी और उनकी खड़प की आवाज दूर दूर तक गई। मैं हाथ जोड़ के खलो गया, मैं क्या बेलिया तेनू हया नहीं आई? कुरान तक ला तरफाउ अस्वातकुम फौका सौतिन नबी, मुंह दी बोलेगी तेरी नबी तो उच्ची ना होवे, इथे जुत्ती दी बोली उच्ची की जाना। तरबियत नहीं, तरबियत कौन करेगा? पिछले जुमे भी मैं अर्ज किया सी, तरबियत करनी सी अब्बे ने। अब्बे को टाइम नहीं, अब्बा करता है इतराज, बस इतराज या इमाम ते कर लिया, या खतीब ते कर लिया, या मौलवियां ते कर लिया, या दीन सीखन सिखाने वाले ते कर लिया। अब्बे को सिर्फ इतराज रह गया, किसी आलमी दीन को बह के काश सिखिया होंदा नबी दे दर ते जाना किवें है, वली दे दर ते जाना किवें है, बुजुर्गां कोल जाना किवें है, मदरसे पढ़ना किवें है, नमाज पढ़नी किवें है, रोजा रखना किवें है, दीन दे अहकाम ते अमल किवें करना है, वो जरूरियात दीन की होंदियां ने, जरूरियात इस्लाम की होंदियां ने, इस्लाम ते ईमान च फर्क की है, वो एहसान की होता है, और क़यामत दी निशानियां की ने जेड़ियां मेरे मुस्तफा ने बयान फरमाई। और किसी दे कोल बंदा अब्बा ते घर भी सिखा लेगा, लेकिन अब्बे को टाइम नहीं, औलाद ते फिर बिखर गई। मत इंतजार कर कि तेरा छुटकारा होगा बाबिया और अब्बिया, ना कोई छुटन का कोई चांस नहीं। जे तेरी औलाद बेराह रवि का शिकार हो गई था, अज भी वेला है जे साह है ने ते सांभ लै औलाद नू, क्योंकि मरण तो बाद इनका अमल तेनू या ते तार देगा ते या फिर डोब देगा। क्योंकि मेरे नबी ने फरमाया है कि बलदे साले औलाद नेक होवे ते फिर अगे भी कम दे जाती है। जे चाहना है अगे औलाद का अमल कम देवे ते फिर अज सांभ लै, इनू लिया घसीट के दीन वाले, इनू लिया घसीट के रब रसूल वाले, ताकि अगे का भला हो जाए। अल्लाह मैनू तुहानू अमल दी तौफीक दे। वमा तौफीक दी इल्ला बिल्लाह।